حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ فرماتے ہیں نہ میں سیرو نہ پاچھٹا کی تے نہ پوری سرو ساہی رو سر ساہی کہندے نے چھٹا کی دا وی چوتھا حصہ حضرت سلطان باہو فرما دین نہ میں سیرو نہ پاچھٹا کی تے نہ پوری سرو ساہی رو نہ میں تولا نہ میں ماسا ہن گل رتیاں تے آئی ہوں رتی من رتیاں تلنا تے او بھی پوری نہیں ہوں رتی من رتیاں تلنا تے او بھی پوری نہیں ہوں وزن تے تول پورا بنو سی باہو جدا ہو سی فضلو